اللهم صل على محمد. دعائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم اغفر لولی کل حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه رزقا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وعلى محمد واجل فرجهم بلند الصلوات والسلام. اپنے آپ نو تھوڑا نہیں سمجھنا، ڈھیر سارے شیان حیدر قرار موجود ہو. ایک صلوات اتنی بلند پڑھو کہ 14 راضی ہو جا. من اللہ صلی اللہ علیہ وسلم. سب تو پہلے تمام شیان حیدر قرار، تمام موالیان حیدر قرار، محبان اہل بیت، حضران امام حسین بادشاہ نو میری طرفوں شبان دیا خوشیاں ڈھیر ساریاں مبارک ہوں. جی خیر، بالخصوص امیر دا امیر بیٹا، نفیس امام دا نفیس بیٹا، شہزادہ سرکار امیر علی قاسم دی آمد ڈھیر ساری مبارک ہو. جی خیر ممبر. کچھ جناب تو موڈ ہے، کچھ جشن منایا جا رہا. یاد رکھنا بادشاہ دے ذکر دے مختلف ماحول ہوندا ہے، مجلس پاک دا ہور ماحول ہوندا ہے، جشن دا ہور ماحول ہوندا ہے. جڑی مجلس ہوندی ہے کروائی ویندی ہے، پڑھی ویندی ہے، سنی ویندی ہے. جڑا جشن ہوندا ہے وہ خوشی ہوندی ہے، خوشی منائی ویندی ہے. توجہ ہے. اے یقیناً اس ہائے خوشیاں سال بعد ہر بندے نصیب ہوندی ہیں زیادہ رہنو. چلو کوشش کردا بے ہور بات آسان کر کے سمجھا دیں. امام حسین بادشاہ دا نوکراں، بادشاہاں دا ذاکراں، پاکاں دے ممبر تے کھڑا، 14 دا زوار، اگر میری قسم تے یقین ہوئے ذکر دا، قرآن میرے سامنے اتنی با برکر رات ہے. اس برکت رات وچ پوری ذمہ داری نال پیا دا. جڑا بندہ اج خوش نہیں ہو ساری زندگی نہیں ہو. تھوڑے چہرے تے مسکراہٹ ہوئے، اج مسکراونا بھی عبادت. توجہ ہے نا جی. تھوڑے چہرے وانگ پھل گلاب دے کھل جاویں، اسی نو جشن آ دین. تھوڑے چہرے کلیئر ہوویں تاکہ پتہ چلے کہ بادشاہ دی آمد تے تسا خوش ہو. توجہ ہے نا. اللہ زندگی دراز فرمائے. چلو اسے زمنے 4-17 پڑھ دینا. اج جشن ہے حسن دے جانی دا، کل مست موالی موج چ ہن. توجہ ہے، تھوڑا جہا بیدار ہونا. اج جشن ہے حسن دے جانی دا، کل مست موالی، کل مست موالی موج جہن. لائف پہ چل دی علمدار تے پوری دنیا پہ بے دی، ہمارے بھرا کہب نے نزدیک کریں تے میں شیرہ کھنا چاہنا. اج جشن ہے حسن دے جانی دا، کل مست موالی موج جہن. او جنہ خوشیاں تھی کہ جنہ خوش تھی جشن منایا ہے، اے بار میں سائیں دی فوج جہن. سبحان اللہ. جنہ خوش تھی، جنہ خوش تھی جشن منایا ہے، اے بارویں سائیں دی فوج جہن. توجہ ہے نا میرے. اے بارویں سائیں دی. جڑا بندہ نیندر کر رہے اس نال تے بات ہی نہیں، انہوں سمجھ نہیں آنی اسی کیا آخ رہے ہیں. جو کام نہیں تھیا وہ تھیا تھی گئے، جو کام نہیں تھیا وہ تھیا تھی گئے. زوار منظر کوئی بیا تھی گئے، زوار منظر کوئی بیا تھی گئے. بھائی شہزادے دی آمد کو سن کے منکر دے اپنے گھر وچ رضیا تھی گئے. سبحان اللہ. آباد رہو. بسم اللہ. ایک دے ہاتھ سارے ہاتھ چاہو مل کے اچا. علی لال کلندر خود کو حسن کے چاند سے نسبت نہ دیجیو. کوشش کر رہے ہیں جڑے بندے برابری کر دیں. ایک بات تھوڑے دلان تک پہنچاوا تاکہ تسی سمجھو تو پھر تائید کرو. خود کو حسن کے چاند سے نسبت نہ دیجیو. سورج نے چاند کو بھی سنا دی کھری کھری، سورج نے چاند کو بھی سنا دی کھری کھری. قاسم کا حسن دیکھ کر ممکن ہے دم بخود، یوسف پرے پرے تو زلیخا ڈری ڈری. سبحان اللہ. ہاتھ اٹھے کرو مل کے حیدری. اللہ زندگی دراز سنو. جشن شروع کریے جی. جتنے ایک جناب دا موڈ ہویا، جتنے ایک جناب دی توجہ ہوئی، جتنے ایک جناب دا ذوق ہویا، تھوڑی محبت نو ویکھ کے سفر کرنا، تھوڑی توجہ دے نال.
بھائی جان پچھلے میں کدے تھوڑی آواز کھولنا سیٹ کرنا والا زندگی دراز پڑھیے قصیدہ شہزادہ امام حسن بادشاہ دے شہزادے پتر سرکار امیر قاسم دی آمد پڑھا بولو شہزادے دا ظہور سناواں چاچا ایک سلوات ہو مل کے بلند آواز دے نال اے لال قاسم اے حسن دلال قاسم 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 لال قاسم جگنا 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 حسن دلال قاسم لال قاسم اے حسن دلال قاسم لال قاسم جن شبان دی سات کو آئے جن شبان دی سات کو آئے جگو تے لجبال قاسم لال لال قاسم حسن دلال قاسم اتچے لال کلندر حسن دلال قاسم لال قاسم حسن دلال قاسم اللہ دے ای جہاتے اے وکھرا شہنشاہ لال قاسم اے حسن دلال قاسم لال قاسم اے حسن دلال قاسم دیسی دکھڑے ٹال قاسم توجہ لا ہن میں تو دکھائے کوئی سمجھ آدی پئی ہے یاد رکھنا بادشاہ دا ذکر جشن خوشی گج وج کے بولیا کرو گج وج کے بولنا علی والے دی پہچان ہے شرما کے نہیں گج وج کے بولو اج خوشی دی رات ہے اج تسا صرف نہیں ملائکی تہاڈے نال حاضر ہیں اج ملائکی جشن منا رہے ہیں فرشاں تے بھی خوشیاں عرشاں تے بھی خوشیاں ہن میں نے لکھا ہے حسن امیر دے شہزادے دا ظہور ہویا شہزادہ قاسم دا ظہور ہویا امام حسن بادشاہ نے اپنے شہزادے نو ہتھاں تے بلند کیتا یقوت لباں تے وہ سڑے کے حسن امیر حسن امیر مسکرا کے اپنے شہزادے نو ہاں نہ لا کے تے مسکرا کے پیا دین بن کے کرم دی آئے میرا لال تو نبی دے عرش بری تے کیتی خود کبری لال قاسم لال قاسم حسن دلال قاسم اچھا او حیدری زندگی ہوئے اچھا کوئی لفظوں نے سمجھ آ رہی ہے آباد رہو جڑے کربلا دے زوار بیٹھے ہو کربلا دی جگیر دا مالک ہے شہزادہ علی اکبر بولو اگر بات ونڈ کر کے نہ پڑھا تو پھر لطف ہی نہ سی وکھری گل تے نویں گل تھوڑے حوالے کر رہے ہیں جگیر دا مالک ہے میرا مرشد شہزادہ علی اکبر ناظم ممبر قبلہ شہزادہ علی اکبر
جاگیر تے پہرا لگ گئے میرے علم والے بادشاہ دا او جاگیر دا مالک تا شہزادہ علی اکبر ہن امام سرکار حسن بادشاہ دے شہزادے سرکار امیر قاسم دا کیا مقام ہے میرے لکھائے امیر قاسم دا کیا مقام ہے توحید دا یقین اے زندہ معجزہ حسن دل اچو ہے دل حسن دل لکاس لا لکاس حسن دل لکاس لا لکاس حسن دل لکاس تو جو ہے اچھا جڑے تھکے بیٹھے ہاتھ تچاؤ چا اللہ زندگی اندر سنو تسوں دا ڈھیر تھکے بیٹھے ہو چلو میں کوشش کردا تھوڑی تھکاوٹ دور ہو جاوے تھکاوٹ دور کر رہے ہیں بابا میں نے لکھا ہے بادشاہ دا جشن ہے سرکار دی خوشی منا رہے ہیں اچھا میرا دل چاہ رہے بھائی جان اس تو بھی قیمتی شیر تھوڑے حوالے کریں دل پیا چاہندا ہے تسی جتنے ٹر آئے ہو تانوں بھی نال رلا کے تھوڑی حجرہ گلدستہ بنا کے اپنے سوزیاں دی حجرہ گلدستہ بنا کے اسی چاہندے کیا ہے شہزادے دا جو ظہور ہے ساڈی حسرت کیا ہے اسی چاہندے کیا ہے ساڈے دل دی کیفیت کیا ہے عرفان ہر گھڑی بس ہن ای جستجو طبیعت لگی ہے جو لے چپ کریں دیو ہاں لائے میں دن لالا قصیدہ کرو شہزاد امام حسین باشا اچھا کلام ایک پڑھنا چاہ رہے ہیں میرا ریکس دو شبان اچھا او یار ہک تا پڑھن دے پڑھنا دو شبان المعظم میں نے لکھا ہے دو شب مسکرانا عبادت دو شبان المعظم تین شبان دو اور تین دی درمیان شب جشن آئی ویاڑے دے اندر ایک قصیدہ ہے جس تے تھوڑے نوکر ویر نو حسینی میڈل ملیا دل ہوئے تو پڑھن چ تاج ملیا بادشاہ دی طرفوں کلام کوشش کر رہے ہیں جتنے معیار سماعت بلند ہے تھوڑے دل تے نوٹ نقش کراں سنہری نفزاں دے نال میں دیکھ ایک سیکنڈ واسطے سوچنا تین شبان تو شروع کر رہے ہیں بھائی جی ایک سیکنڈ واسطے سوچنا بھی بادشاہ دا ظہور ہے تین شبان ہے اسا سارے امام حسین دا جشن منا رہے ہیں جشن شامل ہیں پڑھیے چ قصیدہ شبان تو سارے ہی خوشیاں دے قصیدہ پڑھا اچھا اتھے تو ملے ایوارڈ تو دعا چا دیو ترازی کا تائید چا کرو ترازی پڑھا جی اے اج زہرا دے گھر زہرا دا چینا اے اج زہرا دے اج زہرا دے گھر زہرا چینا اے سب مبارک دے پیر حسین اج زہرا دے گھر
زهرا دے گھر زهرا دا چہنا اے سبن مبارک دے او پیر حسین اے او حسن سخی نل رل کے بنن حسنین اے سبن مبارک دے نا پیر حسین شبان دی گل نہیں کریا تے شبان دی نہیں جس ویلے شبان دا چن چڑے اینا زدار دے دل دی کفیت کیا ہے جس ویلے دا شبان دا چن چڑے چن شبان دا دے دے جان چ جان آگئے گھن کے سخی شبیر خودن شبان شبیر کتن شبان دو عالم دا بن کے لب زہن آئے سبن مبارک دینا پیر حسین ایک دفعہ میں نے دکھائے امام حسین بادشاہ دا نوکرا اتہائی میرے بادشاہ دا جھولا علی بادشاہ نے آکے حسین بادشاہ نے اٹھایا ہن میں نے دکھائے پیو نے پتا نو ہتھاں تے بلند کیتا بندہ جاگ رہے ہوئے سارے ہلاوے جڑنے میں نے دیکھنا علی بادشاہ نے حسین اٹھایا ہاں نہ لایا یہ کوٹی لبا تے بول سڑے کے علی مسکرا بھی رہے حسین دا چہرہ بھی دیکھ رہے مسکرا بھی رہے چہرے تے بول سڑے کے فرمایا دین سلام دلال میرا تو سکھ حسین سراب دا دہن آئے سبن مبارک دینا پیر حسین سبحان اللہ لالا تسی اتھے آکے بابا اگو بچے سامنے ہیں تسی بولن علیہ زدار پیچھے بھائے گئے اگے آجو اگے آجو نیاز حسین آجو ساری جگہ ماحول بنا جشن ایک منٹ تک زندگی ہوئے حق آباد رہو بسم اللہ کرو بسم اللہ کرنا حق حق زندگی ہوئے اچھا اور میں نے دیکھا شیر پڑھیے توجہ ہے شیر پڑھا جڑا بندہ اگے نہیں بول سکیا میں نے دیکھنا پہلے چایا علی بادشاہ نے ترتیب ویکھنا وکھرے وکھرے ہاشمیاں نے لاڈ کیتے نے میرے مرشد حسین دے پہلے چایا علی بادشاہ نے نال کھڑے نے محمد مصطفی اگے تے ودھے آ کے نواسے نو چایا بنیاد نے بکا نو چایا نبوت نے امامت نو چایا چا کے نبی مسکرائے فرمایا اتنا حسین پاک بی بی نے پوچھا بابا جس ویلے دا حسین آئے حسین پیگے چ آرام نہیں پیا کردا جس ویلے دا حسین آئے جھولے چ آرام نہیں پیا کردا میں نے کہنا جھولے چ آرام نہیں پیا کردا نبیاں دے سردار نبی نے حسین نو ہاں نہ لا کے تدھیر پاس لے کے فرمایا پہرے اس مقدا اے خاص سفینہ ہے اج تو نیندا بستر میرا سینہ طبیعت لگی ہے اچھا ہن میں نے لکھا اگر دل ہووے تو تن پنج تن پورے ہوندے بھی کھاواں
جڑے لفظ دفظ شاعری جان دیو اتہائی میرا مرشد حسین ہن میرا دکھائے اتھے نبی اندر سردار نبی نال علی بادشاہ جناب سیدہ ہن میرا دکھائے پہلے چاہے علی نے پھر چاہے نبی نے نال کھڑے حسن امیر حسن امیر اگا تے ودے تے بھرانو ہتھا تے بلند کی دا میں نے ویکھنا بھرانو ہتھا تے چایا نقش نے نہ نور نہ لٹھا حسن دھیما دھیما مسکرا کے تے بھرانو ہاں نہ لا کے فرمایا تیری حب جا میں اسامی پیتا ہے تے سن چار نو آنے پانچ دن کیتا طبیعت لگی ہے زندگیاں ہیں قصیدہ پڑھیے سارے جائزہ دین دیو قصیدہ پڑھی اچھا ہن میں تو لکھا ہے دل چاہ رہا ہے ایک قصیدہ علامہ والے دا پڑھا سارے دی مرضی ہے دین دیو اجازت اچھا ہن میں تو لکھا ہے گل چنگی لگے تو پھر بولنا ورنہ چھٹی میں کوشش کرتا بعد پہلے لطف آوے جس چیز دا لطف آوے دی داد ہوندی میں تو لکھا ہے میرے بادشاہ دا ظہور ہویا باب الحوائج دا اتھے بادشاہ دا جھولا بھیڑا بھی موجود باپ بھی موجود نبی اندر سردار نبی بھی موجود بھیرا بھی موجود حسن اگا تے ودے سب تو پہلے میں چاہاں حسین اگا تے ودے سب تو پہلے میں چاہاں بی بی ٹرے پچھو آزائی ساری ہٹ جاؤ اس نو کیوں نہ چاہوے جس تے شکلاں پہ دین دے توجہ کرس علی بادشاہ گائے جھولے دے کول آکے علی نے علی نو چاہیا علی اپنا بچپن ہتھاں تے چٹھایا توجہ کرس نقش نین غور نہ لٹھے علی مسکرا پے توجہ کرس علی مسکرا پے نال کھڑے ان بی بی فرمایا بابا بابا ایک دفعہ بھرا مینو دیو نا علی دی دھی نے بھرا نو چایا آسمان والے پاسے ڈٹھا تے بی بی نے گل کیتی سناوا دین دیو اجازت سناوا بی بی مسکرا کے پیا دے اے اللہ سن کرم چا کمایا ہے میرا غازی عباس آیا بابا میرے بھراد چہرے تے نور کتنا ہے میرے بھراد چہرے تے جلال کتنا ہے علی بادشاہ عباس نو ہتھاں دے بلند کر کے تے مسکرا کے پیا دین بے بدل سخی ڈس ہو بہو علی ڈس میرا چین زین رب دا دین دس رہی ہے او ہے سمر دعا مان ہے پھرا مان اے کدی حسن کدی حسین او لگ دے آپ رب سجایا ہے زندگی ہوئیں ہمیشہ باد رو لگتا ہے آپ رب سجایا ہے میرا غازی عباس کون سن سکتا ہے لفظ میں تو دیکھنا جی میں ہی بادشاہ دا جھولا ہن میں نے لکھیا ہے اچھا جس ویلے علی بادشاہ نے چایا یاد رکھنا جدا میرے بادشاہ علی دا کعب ظہور ہویا ہی نا اس وقت تک علی بادشاہ نے اکھاں نائن کھولیاں جب تک محمد مصطفیٰ دے چہرے دی زیارت نہیں ہوئی توجہ دس کے سو توجہ علی بادشاہ نے عباس نو چایا فرمایا عباس اکھاں کیوں نہیں کھولدا علی بادشاہ نے پوچھے عباس
اکھا کیوں نہیں کھول دا ذرا ترتیب ویکھنا اکھا یاد رکھنا جدا علی بادشاہ دی آمد ہوئی نبی ڈٹھا تے پھر اکھا کھلیاں علی فرمایا باس اکھا کیوں نہیں کھول دا اکھا کیوں نہیں کھول دا پیو دے ہتھ تے بول گیا دے بابا سب آدم ہن تیری اکھیاں چاہندیاں نے میری سب تو پہلا چہرہ ویکھیے حسین دا حسین مسکرایا ہے میرا غازی عباس اگر تسی تھکے نہ ہو تو گل اس تو وڈی کراں توجہ نیاز صاحب گل وڈی کریے اچھا امام حسین میں دیکھنا میں دیکھنا جس ویلے علی نے چایا جو لے سمایا تے نال کھڑیاں نے لے دی علی بادشاہ نے فرمایا آ لیا تیرا جو وفا والا بھرا ہے تیں کیا کیتا ہے اے شیر سن سو تیں کیا کیتا ہے تیرا جو یاد رکھنا جدا مزو پڑھیا جاوے جدا ظہور پڑھیا جاوے پھر ظہور نو وکھاونا چاہی دے تیرا جو علمالا بھیرا آئے تیں کیا کیتے تیں کیا کیتے علی دے ہی جھولے جو عباس نو جایا بھیرا نو ہتھا تے بلان کیتا پھر بابے نو نکھا پھر علمالے بھیرا نو نکھا پھر بابے نو نکھا پھر عباس نو نکھا دیئے بابا میرے کل پوچھے نے تو سن لو جون لکیتا تیارے سمنہ بیچے علم دارے باہر باہر جھولے دے علم سجائے رب نے کئی علی رلا ہے میں تک قرآن وانگو چایا ہے میرا غازی عباس آیا ہے میں تک قرآن وانگو چایا ہے تبیہ جڑیے کتنے قصیدے ہو گئے کوئی نہیں گیا ایک کو پڑھنے چلیے پڑھ دا بھی پڑھ دا بسم اللہ چلو ٹائم کیا بسم اللہ بسم اللہ بسم اللہ تو شمس جلی بھائی شمس علی آدھو میں بڑی ہے جوٹی تو عرشتہ کھڑا ہے کیا دیتا ہے بھنانی دین دے موٹی واہ تیرے سے تے موٹی میں بنسا پائی دیکھسی خلقت کھوٹی حیدر دے پاک ملنگا دی کمی پکی ہے ہاتھی روٹی آل نبی آل آلی علی بابا شاہ شمس سرکار کل ایمان نارے جیو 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 پرور بار سے ممبر بار بودی تو خیبر اللہ اللہ بیا کرنا لیا شتر مرگ دے بچیاں کھچر دیا پترا جاوے ویلا پیندا مایا سردا تو اے دوست دے بسم اللہ بسم اللہ Hello. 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 Hello.
سلامت رہو سلامت خلی والیاں دی اپنی موج ہوندیاں ملنگاں دی اپنی دنیا ہوندی بھرا نے ایک حکم کیتا ہے دل ہوئے تو پورا کریے جی بھائی جان جڑا تساں حکم کیتا سست مجمع وچ پڑھیا نہیں جاندا اچھا بسم اللہ طبیعت بات شروع کریے جی تین چار شبان دی درمیانی شب جشن ہے میرے رکش بھائی جشن ہے لشاریاں کروڑ میں نہیں پتا کہ کتنے معیار تھے میں بات پڑھی ایک سطر پڑھی اور کتنے قزدارے نے کس معیار تھے وصول کی تسی اتنے کمال بیٹھے ہو میرا دل چاہ رہا میں کسے بھی بندے تھے یاد رکھنا اعتراض نہیں کر رہا کہ بندے تھے ہٹ نہیں کر رہا کسے بندے تھے طنز نہیں کر رہا کسے بندے تھے نفی نہیں کر رہا میرا دل چاہ رہا ہے میں کچھ بھولیاں گلنا یاد دیوانا چاہتا ہوں ایک مثال دینا مثال بندہ ایک چیز یاد رکھے ایک بھول جاوے غلط گا لینا بندہ نو ایک راہ دا پتہ ہوئے دوے دا نہ ہوئے ایک ہاتھ دا پتہ ہوئے بے دا نہ ہوئے کیا کھویا کیا پایا کیا بھولے کیا یاد کیا دل چاہ رہا ہے بڑیاں گلنا بھول گئی ہیں اعتراض اچھ نہیں وہ یاد ہی ہونا چاہیے ایک سلوات ہو بلند آواز دن الواز اے حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 تھوڑ جا بیدار ہوئے آج گیا ہے علی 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 سلام کرتا جا رہا حق علی مولا علی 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 ایمان والا ہے جو کل ایمان بھول گئے قرآن تم سارا یاد ہے دوبارہ سے قرآن بھول گئے عبادتاں بھی زیادہ کرنا ہے تو اج وقت جھکانا ہے تو چکر بھی سارے لانا ہے زیارتاں بھی ساریاں کریں دیوار دا نشان پھل گئے چوکا بدن بڑا یاد ہے علی دا کوشش کرتا مشکل مقام دیکھنا سارے دلوں ساتھ دے ہو کے مکمل سقیفہ میں چرولا پہ گیا نبی دا دفن یاد نہیں کہ عربی نہ دے یاد ہے مباہلہ دا دے یاد نہیں نہ احد و بدر یاد ہے نہ فاتح خیبر یاد ہے ہجی نہ تیرا دین پالیا خدیجہ دے احسان بھول گئے حلیمت نہ بڑی یاد ہے تو کیوں عمران بھول گئے
سخیفہ وچ رولا پہ گیا نبی دا دفن یاد نہیں کہ یارمی دا دن یاد ہے مباہلا دا دن یاد نہیں نہ احد و بدر یاد ہے نہ فاتح خیبر یاد ہے جنہ تیرا دین پالیا خدیجہ دے احسان بھول گئے حلیمت نبڑی یاد ہے تو کیوں امرار بھول گئے ملنیا سب من لیا نبی دا فرمان بھول گئے ترابی دا حکم یاد ہے بلال دی اذان بھول گئے ہاتھ اونچے کرو اونچے ہے دے ہے دے ہے دے ملا دیا سب من لیا نبی دا فرمان بھول گئے ترابی دا حکم یاد ہے بلال دی اذان بھول سنا خاکی آلیا زندگی آئے بسم اللہ کرام بسم اللہ کرام جب نام علی زندگی آئے آباد رہو واہ واہ زندگی ہوئے زندگی ہوئے اب حضر زندگی ہوئے اب حضر حق علی مولا علی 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 حق علی مولا علی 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 حق علی مولا اگر ایتھے بندے نہ بھی بولے نا میں پتہ ہے میں خوب مالی ادا ضرور دینی ہے حق علی مولا علی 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 نتنو ماں نے سکھایا نتنو پیو نے دسایا نبی نے ہر آنکھ ویلے اپنا ویر بلایا کسنو محت چایا کنو میں پھر چون اٹھایا تو سید بنایا سب نو نبی دا خاندان بھول گئے جو غار تن بڑی یاد ہے تو خوب دا میدان بھول گئے شباش جیو جیو سکے حکل مولا علی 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 حکل مولا علی علی علی
سنو پچھو پیا کھڑا ہے ہر مومنٹ تو پریشان ہے جو تیری قبر میں والد شبیر ایک شیخ پڑھ کے چھوڑ دیا آل نبی اولاد علی بابا شاہ جمال سرکار کل ایمان نعرہ ہے اچھا ویسے چھوڑیں دا پیا ممبر پر تڑی محبت دی وجہ تو بسم اللہ ایک شیر پڑھ دا اگر سارے ساتھ دے سو ویسے بیسیکل جتھے میں قصیدہ پہلے پڑھے اچھا کیا بات ہے بھائی تسی بس ایک شعر پڑھنا چاہنا تھوڑی توجہ ورنہ سلام کر ایک قصیدے دے اندر پورا شبان ایک شعر تھوڑے حوالے کرنا بالکل منفرد انداز ہے مختلف سیٹنگ ہے منفرد سیٹنگ تقریباً پچھے شبان پڑھے تو فقط تھوڑے ویر نے ہی پڑھے توجہ ایک نوی سیٹنگ دا قصیدہ ہے اگر جوانا ساتھ دیتا ہاتھ کھولو چا بابا اگر جوانا ساتھ دیتا بڑھاونا ہی ہے ببر شیر تے بڑھنا ہی ہے ملن جوانا ساتھ دیتا قبلہ یقینا لطفہ سی پڑھا ایک شبان ایک قصیدے پورا شبان دیں دے اجازت لفظ سننا الفاظ سننا محنت سننا حق ہوئے تو اچھا قصیدہ میں بھی پڑھنا ہے تو تسے میرے نال پڑھاونا ہے پڑھیے جی اے دیو اجازت بندگی وداما سارا شبان اج ہی سنا جو اجازت بندگی وداما سارا شبان اج ہی سنا نال تواڈے میں خوشیاں منے سا چھ مسوماں دی آمد سنے سا شرط ہے لا ہو احسان سارے پنتنی ہو مارو پنج نارے شرط ہے لا ہو احسان سارے پنتنی ہو مارو پنج نارے او بولو مل کے سبھی یا علی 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 زندگی ہوئے کوئی سمجھ لگ دی پہی ہے اچھا دل کر رہے ہیں یکم شبان یکم تو شروع کھو دا چاچا ببر شیر یکم تو شروع کر رہے ہیں میں نے دیکھا یکم شبان ہویا کیا میں نے دیکھنا میں نے یکم شبان ہویا کیا کن کے جوہر ولائے ہے دسارا آگئی ارشان تو سانی زہرا کن کے جوہر ولائے ہے دسارا آگئی ارشان تو سانی زہرا نوری پوشاک وچھائی لپیٹی مولا مشکل کشا دیئے بیٹی نوری پوشاک وچھائی لپیٹی مولا مشکل کشا دیئے بیٹی کربلا دی ذمہ دار ہستی حق دیا ہی کرن سر پرستی کربلا دی ذمہ دار ہستی حق دیا ہی کرن سر پرستی نسل عمران وچ ہے ولیا نام زینب لقب ہے زکیا نسل عمران وچ ہے ولیا نام زینب لقب ہے زکیا او ہے شریعت دا روشن سفینہ سیرت مصطفیٰ دا خزین او نبوی ویڑے دی خاتون آلہ ہر یزیدی دا کر کے مکار او حق بلین دی چلی یا علی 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 یکم گزری دو گزری اگے آ گئی تین شبان تین شبان جڑا بندہ حیران بیٹھے تین شبان تین ہویا کیا دین دنیا دا روشن ستارہ ترے کو دھرتی تے خالق اتارا دین دنیا دا روشن ستارہ ترے کو دھرتی تے خالق اتارا چہرے تے لا الہ دی بقا ہے ہوٹھا تے مصطفیٰ دی سنا سنڈ کرے
اے چہرے تے لا الہ دی بقا ہے ہوٹھاں تے مصطفیٰ دی سنا ہے سینے وچ مرتضیٰ دی ولا ہے اکھیاں دا آئینہ مجتبا ہے سینے وچ مرتضیٰ دی ولا ہے اکھیاں دا آئینہ مجتبا ہے کیسی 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 معراج دی انتہا ہے گود وچ لئی بیٹھی سیدہ ہے کیسی معراج دی انتہا ہے گود وچ لئی بیٹھی سیدہ ہے نانے چایا میرا زیب حسین نام وی اج تویں دا حسین نام وی اج تویں دا حسین او ماں دی طرفوں سید فاطمی ہے باپ دی طرفوں اے ہاشمی او صدقہ نور نظر دا لہا کے علم و حکمت دی لوری سنا کے او کیتا دم دم نبی یا علی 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 کوئی طبیعت لگی ہے جلدی دے نال اجے دو شعر ایک شعر پڑھنا ایک شعر پڑھنا جناب دی توجہ واسطے ایک شعر تھوڑے استقبال واسطے توجہ کرے چار شبان چار نو ہویا کیا چار گھن آہی کعبہ حیا دا نور ظاہر ہویا با وفا دا زندگیوں میں چار گھنائی کعبہ حیا دا نور ظاہر ہویا با وفا دا چہرے تے ہن اطاعت دے گوہر بابے والی شجاعت دے گوہر چہرے تے ہن اطاعت دے گوہر بابے والی شجاعت دے گوہر زلفاں ہن جی میں فلکی گھٹاواں آئیاں رخسار چمن ہواواں گھٹاواں آئیاں رخسار چمن ہماواں گل سمجھ سن اے شہدے جیالے کندھے ہن غازی دے شیر والے گل سمجھ سن اے شہدے جیالے کندھے ہن غازی دے شیر والے بھین کیتی دعا جی میں چھالا جگ سڈے سی تے کو علم والا شالا جگ سڈے سی تے کو علم والا او دکھ تیرا نام لیندے ہی ٹل سے تیرے علما تلے ڈیوے بل سے او تیرے علما تلے ڈیوے بل سے او جو پیا دی ہوا دامی پیسا تیرے پرچم میں گھر گھر لوے سا جو پیا دی ہوا تیرے پرچم میں گھر گھر لوے او آکھنے خود جلی آخری شیر تھوڑے استقبال واسطے زندگی ہوئے جلدی جلدی بابا یا علی یا علی چار گزری پنج گزری چھ جڑی رات پہ لاندی ہے اگوں آ گئی ست شبان ست شبان ست نو ویکھنا بھی ہویا کیا ہے ست شبان تیرے استقبال واسطے شیر پڑھے ست شبان ہویا کیا ست نو شہزادہ شاہ زمان دا آیا نور منور حسن دا ست نو شہزادہ شاہ زمان دا آیا نور منور حسن دا پردے داراں چ وکھری خوشی ہے فروانہ دے علی بڑھ رہی ہے پردے داراں چ وکھری خوشی ہے فروانہ دے علی بڑھ رہی ہے سین زینب نے سو ناز کیتے جوڑے آیات پڑھ پڑھ کے سیتے سین زینب نے سو ناز کیتے جوڑے آیات پڑھ پڑھ کے سیتے یاراں نوں ام لیلہ دی جھولی وچ محمد دی تصویر بولی محمد دی تصویر بو
عرش تے فرش سار ویکھو جگ تے محمد دوبار او پندرہ نو ساڈے لئیے گھرانا کن کے آیا امام زمان او کرن مہدی نے بھی یا علی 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 اے کلندر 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 ہو بسیا اے سونا حسین دے کلندر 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 اے آدن حلالی موالی سارے آکھو داؤں مس کلندر مس مس کلندر مس کلندر مس مس کلندر مال حق آدن حلالی موالی سارے مس کلندر مس کلندر مس کلندر مس کلندر مس اے ست شبان گئے آ سن دی اج سال گرا او ست شبان گئے آ سن او ست شبان کی خوشبو مہک رہی ہے ہر مولا کو اج آکھو ہیپی برتھ ڈے ٹو یو مولا کو اج آکھو ہیپی برتھ ڈے ٹو مولا کو اج آکھو ہیپی برتھ ڈے ٹو ہاتھ چلی لال کلندر تا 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 تا